السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھائیو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہو سو۔ دوستو بھائیو، جمعۃ المبارک دا اج ڈیں ہے۔ اج اساں آپ دوستیں کو درود شریف دی فضیلت یہ دسے سوں تے اندے کنے پہلے سارا جڑا ٹاپک چلدا پہ نماز کے احکام اون دے بارے دسوں جو مغرب دے جڑیاں رکعتاں ہیں 7 ہیں، سب تو پہلے ترائے فرض ولا دو سنتاں ولا دو نفل۔ تے دوستو بھائیو، انشاءاللہ پوری تفصیل دے نال ڈیٹیل دے نال نماز بھی آپ دوستیں کو سکھے سوں۔ تے دوستو بھائیو، سب تو پہلے آپ دوستیں کو جمعۃ المبارک۔ میرے بھائیو دوستو، المرجع السابق این تفسیر دے وچوں دسایا گیا جو جڑا بندہ اے درود شریف پڑھسی تے ایک دفعہ وہ اگر کھڑا ہو سی تے باہن کنے پہلے اگر بیٹھا ہو سی تے اٹھن کنے پہلے اون شخص دے گناہ معاف تھے ویسن۔ دوستو بھائیو، درود کیڑا ہے؟ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ وسلم۔ یہ درود شریف پڑھن دے نال انسان دے گناہ ڈھیر سارے معاف تھے ویندن، بلکہ ٹوٹل یکے جتنا بھی گناہ ہوندن معاف تھے ویندن۔ تے جڑا بندہ بھی یہ درود شریف پڑھ دے اون دے یکے گناہ معاف تھے ویندن۔ اللہ تبارک و تعالی ہر مسلمان کو یہ درود شریف دے اتے عمل کران دی توفیق عطا فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔